إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وسندنا ونبينا ومرشدنا وإمامنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن
تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہی میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہی۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، وحدانیت، یکتائیت، الوہیت، ربوبیت اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص ہے، جڑا علی کل شیء قدیر ہے، علیم بذات الصدور ہے، بگڑیاں ہوئیاں بنان والا، ڈبیاں ہوئیاں تارن والا ہے، جس نے تہانوں اور منوں عدم دے وچوں وجود بخشی ہے اور اپنی عبادت دی خاطر خاص فرمایا ہے۔ انگنت اور لا تعداد درود و سلام نبی رحمت، آقا دو جہاں، سرور کونین، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، میرے اور تساں حضرات دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، ایک واری پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے اتے ہون، جڑے اس ساری کائنات واسطے رشد و ہدایت سرچشمہ اور منبع بن کے آئے۔ حضرات ذی وقار، دوستو، بزرگوں، ساتھیوں، بھائیوں، پھول دل، معصوم ننھے بچوں اور واجب الاحترام اسلامی روحانی پردہ نشین ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ ذوالجلال دا ساڑھے اتے بڑا احسان اور کرم ہے کہ رب ذوالجلال نے سانو رمضان جیسی نعمت عطا فرمائی۔ توجہ تسی میرے طرف رکھنی ہے، رمضان بھی بڑا قیمتی ہے، رمضان دے سارے لمحات بڑے قیمتی نے، اور انہاں دے وچوں جڑے جمعے دے لمحات ہوندے نے انتہائی قیمتی ہوندے نے۔ تسی ساریاں باتاں تو توجہ ہٹا کے صرف میرے والے توجہ رکھنی ہے، تاکہ اللہ اور اس دے رسول دیاں جڑیاں باتاں آج میں کرنا چاہنا، انہوں اسی سارے سن سنا کے سمجھ لئیے، اور سمجھن تو بعد اسی انہاں دے اتے عمل پیرا ہو جائیے، اور اس دے بدلے دے اندر اللہ ذوالجلال ساڑی مغفرت اور بخشش فرما دے وے اور اپنی جنت دا داخلہ عطا کر دے وے۔ حضرات، دنیا دے اندر اللہ ذوالجلال نے قسمہ قسم دے انسان پیدا فرمائے،
کوئی گورا ہے، کوئی کالا ہے، کوئی سرخ ہے، کوئی سفید ہے، کوئی گندمی رنگ دا ہے، کوئی کسے رنگ دا ہے، کوئی کسے رنگ دا ہے۔ اس دی وجہ اے وے کہ جدو رب ذوالجلال نے یہ فیصلہ فرمایا کہ حضرت انسان نو پیدا کرنا ہے تے حضرت اسرائیل علیہ السلام نو اس دنیا تے بھیجیا، جاؤ دنیا تو مٹی لے کے آؤ، کیونکہ انسان دا جڑا پتلا بنانا ہے وہ مٹی تو بنانا ہے۔ تے حضرت اسرائیل علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، زمین تے تشریف لے آئے، اور تمام قسم دی مٹی، کتے سفید، سیاہ اور سرخ، ہر قسم دی مٹی اٹھا کے اللہ ذوالجلال دے ہاں پیش فرمائی، اور حضرت انسان دا اے جڑا پتلا ہے اے تعمیر کیتا گیا، بنایا گیا، ایدی تصویر بنائی گئی۔ اسی طریقے اللہ ذوالجلال نے جدو اس انسان نو دنیا تے بھیجیا تے دنیا تے بھیجن تو بعد رب ذوالجلال نے مختلف لوگاں دی مختلف اوقات بنائیاں، کسے نو مال بہت زیادہ دیتا ہے، کسے نو تھوڑا دیتا ہے، کسے نو حسن بہت زیادہ دیتا ہے، کسے نو حسن تھوڑا دیتا ہے، کسے نو گورا بنایا، کسے نو سفید بنایا، کسے نو سرخ بنایا، کسے دے بال سیاہ رکھے، کسے دے کسے رنگ دے رکھے، کسے نو کیویں دا، کسے نو کیویں دا۔ یعنی اللہ ذوالجلال نے انسان نو رزق بھی عطا کیتا ہے تے او دی اوقات دے مطابق عطا کیتا ہے۔ کسے نو زیادہ ہے، اگر سارے نو رزق ایک جیسا عطا کر دیتا جاندہ تے دنیا دے اندر کام کرنے والے لوگ موجود ہوندے نہ موجود ہوندے۔ اور مینوں یہ بڑا یاد ہے، ساڈے استاد ایک بات سنایا کرتے سی کہ ایک دن کسے صاحب نے اپنے ساتھیاں نو کیا، دوستاں نو کیا کہ اے کچھ مال ہے، اے مال میں تقسیم کرنا چاہنا، تسی یہ دسو بھی میں اے دے وچ وانڈ خدائی رکھاں یا مصطفائی رکھاں۔ ساتھی کہنے لگے کہ تسی اے دے اندر وانڈ خدائی رکھو، جویں اللہ نے وانڈ کیتی ہے نا ایویں رکھو۔ انہوں نے انج کیتا کہ بہت سارا مال ایک بندے نو دے دیتا ہے، دوسرے بندے نو تھوڑا، تیجے نو اس تو تھوڑا، چوتھے نو اس تو تھوڑا، تے کسے نو دیتا ہی نہیں۔ کہنے لگے یہ کی ہویا، تسا انصاف نہیں کیتا، کسے نو مال زیادہ کسے نو کم۔ کہنے لگے جی تسی آپ ہی آکھے ہے کہ خدائی وانڈ رکھنی ہے، تے جڑا باقی مال بچیا اے دسو اے دے وچ میں وانڈ خدائی رکھاں یا مصطفائی رکھاں۔ کہنے لگے اے دے وچ وانڈ مصطفائی رکھو۔ انہوں نے مال سارے نو برابر تقسیم کر دیتا ہے۔ یعنی اللہ دی وانڈ ایسی ہے کہ اللہ نے کسے نو مال زیادہ دیتا تو کسے نو تھوڑا دیتا ہے۔ اور پھر اس تو بعد رب ذوالجلال نے حضرت انسان نو یہ آرڈر جاری کیتا ہے کہ اگر میں تینوں مال زیادہ دیتا ہے تاں بھی اس بات دا خیال کرنا ہے، اگر میں تینوں مال کم دیتا ہے تاں بھی تو اس بات دا خیال کرنا ہے کہ اپنے مال دے وچوں اللہ دا حصہ عطا کرنا ہے۔
جدو تو اللہ دا حصہ دندا رہے گا اللہ تینوں مزید عطاندہ چلا جائے گا، اللہ تینوں مزید عطاندہ چلا جائے گا۔ رب ذوالجلال نے خالق کائنات نے فرمایا ہے کہ جدو بندہ اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے نا تے اللہ او دے مال نو بڑھا دیندا ہے۔ اور رب ذوالجلال نے اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ کہہ دیو اینی اچھی آواز دے نال تے لگدا تانوں روزہ لگا پیا ہے، کہہ دیو صلی اللہ ہو، ایک باری پھر کہہ دیو صلی اللہ ہو علیہ، میں تانوں جگانا چاہنا، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نو رب ذوالجلال نے آرڈر فرمایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خذ من اموالہم، خذ من اموالہم، اللہ دے پاک پیغمبر جی انج کرو نا جڑا مال میں اپنے بندیاں نو عطا کیتا ہے، جڑا سے میں جناب دنیا دے اتے انہاں نو رزق عطا کیتا ہے نا، اللہ جی کی کرنا ہے نا، فرمایا خذ من اموالہم صدقتاً، اللہ دے پاک پیغمبر جی انہاں کولو اس مال دے وچوں صدقہ لیا کرو، اللہ دے رسول جی اس مال دے وچوں انہاں کولو صدقہ لیا کرو، اللہ جی دا فائدہ کی ہوئے گا، فرمایا تو تطہرہم و تزکیہم، اے دے دو فائدے ہونگے، اللہ جی دو فائدے کیڑے ہونگے، فرمایا تو تطہرہم، اے دے بدلے دے اندر میں انہاں نو گناہاں تو پاک کر دیاں گا، اے دے بدلے دے اندر کی کراں گا تو تطہرہم، میں انہاں نو اے دے بدلے دے اندر گناہاں تو پاک کر دیاں گا، وتزکیہم، اور جڑا انہاں دا مال باقی بچ گیا ہے نا، جس مال دی انہاں نے زکوٰۃ ادا کر دیتی ہے، جس مال دے وچوں انہاں نے صدقہ ادا کر دیتا ہے نا، اس باقی ماندہ مال نو میں پاک کر دیاں گا، صاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ جی صرف پاک صاف ہی کرو گے، خالق کائنات نے فرمایا صرف پاک صاف ہی نہیں کروں گا بلکہ جڑا مال مینوں عطا کر دیتا گیا ہے نا، اس مال نو میں اپنے کول سنبھال کے رکھاں گا، مینوں پانی دیا کراں گا، اللہ اکبر کبیرہ، مینوں کھاد دیا کراں گا، مینوں بڑھوتری دا موقع دیا کراں گا، اللہ اکبر کبیرہ، حتیٰ کہ جدو بندہ میرے کول آئے گا ادا پورا مال میں بڑھوتری دے نال اضافے دے نال اس بندے دے حوالے کر دیاں گا۔ اللہ جی قیامت دا دن ہوئے گا اوتھے مال دیاں ضرورتاں پیش نہیں آن گیاں، خالق کائنات نے فرمایا اعظم درجتاً، میں دے درجات نو بلند کر کے جنت دا داخلہ عطا کر دیاں گا۔ جیڑا بندہ اللہ دے راستے دے اندر مال خرچ کرے گا اللہ او دے مال دے اندر اضافہ کیویں ہوئے گا، خالق کائنات نے فرمایا میں تو انہوں مثال دے کے سمجھانا چاہنا، اللہ جی کیڑی مثال دینا چاہندے ہو، فرمایا والذین مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، جڑا بندہ اللہ دے راستے دے اندر مال خرچ کردا ہے نا او دی مثال ایویں وے کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء۔ ایک باری پھر کہہ دیو سبحان اللہ سبحان اللہ۔ خالق کائنات نے فرمایا اس دیاں مثالاں ایویں میں جویں ایک کسان ایک دانہ زمین دے اندر بو کے آندا ہے نا، اللہ اکبر کبیرہ، کمثل حبۃ انبتت سبع سنابل، اللہ اکبر کبیرہ۔ ہن ذرا تسی مینوں ایمانداری دے نال دسیا جے اسی گندم دا ایک دانہ بو کے آنے ہاں، کیوں جی آنے ہاں نا، جڑے ذمہ دار لوگ نے انہوں نے پتہ ہے اسی ایک دانہ بونے ہاں تے کندے پودے نکلتے ہیں، بولو کدی کسی نے نہیں گڑے جی،
وہ ایک دانے چو ایک ہی پودا نکلتا ہے نا. اللہ نے فرمایا کمثل حبۃ انبتت، او دے وچوں ایک پودا نکلتا ہے تے ایک پودے تے کنیاں بالیاں لگدیاں نے؟ ایک بالی لگدی ہے. کنیاں؟ بولو بولو کنی بالی لگدی ہے؟ ساڈے علاقے دے وچ ایک ہی لگدی ہے. لیکن رب ذوالجلال نے فرمایا اگر تسی محنتاں کرو گے، رب ذوالجلال دے رستے دے اندر خرچ کرو گے، پھر مالک بڑھوتری کیویں کردا ہے؟ انبتت سبع سنابل فی کل سنبلۃ، اللہ اکبر کبیرہ، ایک پودا اگے گا تواڈے علاقے دے وچ ایک سٹا بندا ہے، میں رب چاہواں تے ستاں دے اندر تبدیل کر دیواں. اللہ اکبر کبیرہ. تواڈے علاقے دے اندر جڑی گندم اگدی ہے نا، او دے سٹے دے اندر 40 تو 42 دانے ہوندے نے. خالق کائنات نے فرمایا اگر تسی میرے رستے دے اندر خرچ کرو گے نا، فی سنبلۃ مئۃ حبہ، پھر میں ایک ایک سٹے دے اندر 100 دانے پیدا کر دیاں گا. شرط کی ہے تسی میرے رستے دے اندر خرچ کرو. اللہ اکبر کبیرہ. میں اس رستے تو ہٹ کے ذرا دوسرے اے جملہ معترضہ وچ بولن لگا. اج دنیا دے لوگ آندے نے کہ فیصل آباد جڑی یونیورسٹی ہے نا، زرعی یونیورسٹی، انہیں تحقیق کیتی ہے تے تحقیق کرن تو بعد پتہ چلیا کہ ایک دانے دے وچوں ایک سٹا نکلے تے ایک سٹے چو 40-42 دانے نکلدے نے. انہاں دانیاں نو ودایا جا سکدا ہے، 80-82 تک لجایا جا سکدا ہے. میں کیا رب ذوالجلال دی قسم ہے، خالق کائنات نے تانوں نتیجے دے دتے نے. تسی ریسرچاں کرو، تسی سائنس لیبارٹریاں بناؤ، تسی محنتاں کرو، رب اکبر نے تانوں نتیجے دیتے نے. اگر تسی اللہ دے راستے دے اندر خرچ کرو گے، اللہ ایک دانے دے اندر ایک جناب بوٹا دے گا، اس بوٹے تے 7 بالیاں لائے گا اور 7 بالیاں دے اندر 700 دانا دے گا. بلکہ اگر رب چاہے گا واللہ یضاعف لمن یشاء، اگر اللہ چاہے تو ایسو بھی بنا دے گا. کیوں جی؟ رب بدا سکتا ہے کہ نہیں بدا سکتا؟ اللہ چاہے دے سو زیادہ بھی بڑھا سکتا ہے. واللہ یضاعف لمن یشاء. خالق کائنات دسنا کی چاہتے نے اگر تسی 1 روپیہ خرچ کرو گے، بدلے دے اندر اللہ 700 روپے دا ثواب عطا فرمائے گا. بلکہ واللہ یضاعف لمن یشاء، اگر اللہ چاہے تو 700 روپے تو زیادہ مال دے اللہ جناب ثواب دے دے وے. کیونکہ رب دے گھر دے وچ ثواب دیاں کمیاں نہیں نے. اللہ اکبر. 3-4 جمعے پہلے نا میں اس بات کا تذکرہ بھی کیتا سی کہ رب دے خزانیاں دے وچ کدی بھی کمی ہوندی امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر اس کائنات دے سارے لوگ مل کے اللہ کو منگنا شروع کر دین اور جنہ انہوں نے منگیا ہے نا اونا رب انہوں عطا کر دے وے تے رب دے خزانیاں دے اندر اینی بھی کمی نہیں آندی جنی سمندر دے وچوں ایک چڑیا پانی دا قطرہ پی لوے تے او دے وچ کمی آ جاندی. اللہ دے کول خزانے بڑے، اللہ دے کول مال بڑا، اللہ دے خزانے چ کمی آ سکتی نہیں. واللہ یضاعف لمن یشاء. اور ساڈا ایک دوست سی انہیں جدو دعا منگنی نا انہیں کہنا یا اللہ $1 دے دے. کی کر دے؟ $1 دے. اسی ایک دن مذاق دے نال انہوں آکھیا یار وہ کروڑ تو تھلے بھی رہ جیا کر کدی ہے ہر واری جدو منگنا ہے کروڑ ہی منگنا ہے. کہندا ہے رب دے خزانے بڑے نے، رب دے خزانے بڑے نے، جنہ منگو گے کمی آئے گی. جے رب دے خزانے بڑے نے تے کھلے دل دے نال منگیا کر، رب کدی واپس موڑدا نہیں موڑدا. اللہ اکبر کبیرہ. رب نے ایسی سنی او دی ایک بیبے دے نال شادی ہوئی، او کروڑاں خرباں روپے دی مالک سی. ایک دن ہسن لگ پیا کہنے لگا دیکھیا میں رب کو کروڑاں مانگدا سی تے رب نے اے چھپڑ پھار کے ہی دے دیتا ہے.
रब दे खजानियां च कदी कमी हुंदी नहीं हुंदी। खालिक कायनात ने फरमाया तुसी अतांदे चले जाओ, रब्बे जुल जलाल दे रस्ते दे अंदर खर्च करते चले जाओ, अल्लाह इन्हां दे अंदर इजाफा करदा चले जाएगा। अल्लाहु अकबर कबीरा। और किते रब्बे जुल जलाल ने फरमाया ए मेरे पाक पैगंबर दे सहाबा, मंज़ल्लज़ी युक़रिदुल्लाह क़र्ज़न हसनन फ़युज़ाइफ़हु लहू अज़आफ़न कसीरा। ए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा, अल्लाह दे रास्ते दे अंदर खर्च करया करो, अल्लाह दे रास्ते दे अंदर दिया करो, अल्लाह नू कर्ज़े हसना दिया करो। सहाबा बड़े परेशान होए, आका दे कोल आए, आके अर्ज़ां करदे ने आका अल्लाह साडे कोलों कर्ज़े पिया मंगदा है, अल्लाह साडे कोलों कर्ज़े पिया मंगदा है, वो अल्लाह दे खजानियां च कमी ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाँ हाँ अल्लाह तुहाडे कोलों कर्ज़ पिया मंगदा है ते नाल वादे पिया करदा है ना। अल्लाह खालिक कायनात वादे पिया करदा है फ़युज़ाइफ़हु लहू अज़आफ़न कसीरा। मैं इनू वधा चढ़ा के वापस करांगा, मैं सूद समेत वापस करांगा। अल्लाह अकबर कबीरा। खालिक कायनात ने फरमाया यमहकुल्लाहु रिबा व युरबिस सदक़ात। अल्लाह दुनिया दे अंदर जनाब सदकात ते सदकात नू बढ़ाना चाहता है ते सूद नू ख़त्म करना चाहता है। किनू ख़त्म करना चाहता है? असी आख्या नहीं अल्लाह असी बैंक बनावांगे। की करांगे? बैंक बनावांगे, IMF बनावांगे, वर्ल्ड बैंक बनावांगे, असी हबीब बैंक बनावांगे, असी जनाब पंजाब बैंक बनावांगे, अलाइड बैंक बनावांगे। ये अंदर सूदी कारोबार होणगे। जेड़ा बंदा इन्हां कोलों कर्ज लवेगा ओहदे ते सूद देवेगा, जेड़ा बंदा इत्थे पैसे रखेगा ओनू असी सूद देंगे। सूद दे बगैर चल सकदे? अल्लाह जुल जलाल ने फरमाया जेड़ा सूद देवेगा ते सूद लवेगा अल्लाह और उस रसूल दे नाल जंग दा ऐलान करेगा। अल्लाहु अकबर कबीरा। और जेड़ा अल्लाह और उस रसूल दे नाल जंग दा ऐलान करेगा कदी जित सकेगा, कदी जित नहीं सकेगा। एक दिन ना मैं अपने वाल साहब दे कोल बैठा सा, अल्लाह मेरे वाल साहब नू गरीक रहमत फरमाए, जिथे सोए ने करोड़ा रहमतां नाजिल फरमाए। अल्लाह उन्हां दी कबर नूर दे नाल मुनव्वर फरमाए, करवट करवट जन्नत दा दाखला अता फरमाए। एक बंदा आया आके कहने लगा कि शाह साहब मेरा कारोबार डाउन हो गया है, ख़राब हो गया है, घाटा ही पई जाता है, घाटा ही पई जाता है, तो कोई तवीज़ ही दे दिओ। ईमानदारी दे नाल दसो तवीज़ां दे नाल कदी कारोबार चले? ईमानदारी दे नाल दसो तवीज़ां नाल कारोबार चले ने? अल्लाह कह रहा है तवीज़ नहीं, मंज़ल्लज़ी युक़रिज़ुल्लाह क़र्ज़न हसना। कारोबार बढ़ाना चाहते हो, अपने माल के अंदर इजाफा चाहते हो, मेरे घर के अंदर खर्च करया करो, मेरे रस्ते के अंदर खर्च करया करो। तवीज़ लटकाना, तवीज़ नहीं लटकाना। अल्लाहु अकबर कबीरा। अब्बा जी रहमतुल्लाह अलैह फरमांदे आखिर तुहाडे कारोबार के अंदर क्यों घाटा पिया है ना? अल्लाहु अकबर कबीरा। तू ते ओ बंदा से जनाब हर जनाब हफ्ते तो बाद तेरे जनाब बच्चों का फलाक निकलिया करदा, तू जनाब जी बच्चे फरोख्त करया करदा, मुर्गियां फरोख्त करया करदा। हर हफ्ते तो बाद तेरे थल्ले नवा शामा हुंदा। हुण टुट्टी जी साइकिल ते आ गया, मसला की है ना? कहने लगा शाह जी समझ ते नहीं आती, गल दी समझ नहीं आती, पता नहीं मैं तो किसी का बिगाड़िया भी कोई नहीं, पता नहीं केड़ा मिचे मेरे पिछे लग गया है ना, मेरे पिछे लग गया, मेरे ते जादू कर दिता है। कदी जादुआं दे नाल कारोबार रुके, कदी जादुआं दे नाल कारोबार नहीं रुके। रब्बे जुल जलाल दी कसम है, कोई जेड़ा तुहानू अल्लाह ने माल अता करना है, पूरी दुनिया की ताकत मिल के उन्होंने रोक सकती नहीं, रोक सकती। तो जे रब ने रोक लिया तो पूरी दुनिया की ताकत मिल के दे सकती नहीं, दे सकती।
اللہم لا مانع لما آتیتا ولا موتی لما مناتا ولا ینفع ذا الجد منک الجد. جدو رب دین تے آ جائے کوئی روک نہیں سکتا، جے رب روکن تے آ جائے تو کوئی دے سکتا نہیں دے سکتا. ابا جی رحمت اللہ علیہ فرمان دے مینوں تے ایکو گل دی سمجھ آئی ہے جی ہو کی کہنے کہ مینوں پتہ لگا تو سود تے پیسہ لیا ہے جی. ہاں شاہ جی بس نا میرا دل چاہتا سی بھی میرے 4 شیڈ نے تو میں انہوں 8 دے اندر تبدیل کر دیا تو میں بینک کو قرضہ لے لیا سود تے. ابا جی کہنے کہ جدو اللہ اور اس رسول دے نال جنگ دا اعلان کیتا ہے تو پھر کدی فتح ہو سکتی، کدی فتح نہیں ہو سکتی. نتیجہ اے نکلیا جڑا ہر ہفتے فلاح کڈدا سی نا اللہ اکبر کبیرہ اور ہر ہفتے نواں یاما لے کے آندا سی، اج ٹٹے جے موٹر سائیکل تے پھردا تے گلے پیا کردا ہے نا کہ میں تے کسے دا کچھ نہیں بگاڑیا. اور جدو اللہ اور اس رسول دا بگاڑے، اللہ اور اس رسول دے نال جنگ دا اعلان کیتا ہے پھر کیویں نہیں بگاڑیا، پھر کیویں غلط کام نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. سانو چاہیے اللہ آندا یمحق اللہ الربا ویربی الصدقات، میں صدقات نو بڑھوتری دینا چاہنا اور میں سود نو ختم کرنا چاہنا. سود جدو ہوندا ہے نا ادو جس بندے کول پیسہ ہوندا ہے او دے کول مسلسل پیسے دے وچ اضافہ ہوندا ہے تے جس بندے کول پیسہ نہیں وہ مسلسل تھلے جاندا ہے. اینو آندے نے سرمایہ دارانہ نظام کہ جے دے کول پیسہ ہے وہ بے بہا پیسہ ہے تے جے دے کول نہیں وہ بیچارہ ترلے مار رہے ہیں. تے صدقات کیے، زکوٰۃ کیے. رب ذوالجلال نے فرمایا صدقات اور زکوٰۃ کی نے ایک قوم دے امیر لوگاں کو اکٹھا کیتا جاندا ہے اللہ اکبر کبیرہ اور غریب لوگاں دے اندر تقسیم کیتا جاندا تاکہ جناب برابری ہو جائے. اللہ اکبر کبیرہ. اگر زکوٰۃ دا نظام قائم کر دیتا جائے پھر جناب یاد کریا کرو خلافت راشدہ دے دور نو ایک دور ایسا آ گیا ہے لوگ زکوٰۃ لے کے ترے پھردے نے، کوئی لین والا کوئی نہیں. اینو بیت المال دے اندر جمع کر دیتا گیا ہے نا. اللہ اکبر کبیرہ. ادھے نال سڑکاں تعمیر کیتیاں گئیاں، ادھے نال جناب جی چراگاہاں بنائیاں گئیاں، ادھے نال جناب جی کنویں کھودے گئے، ادھے نال جناب جی رفاع عامہ دے کم کیتے گئے. اللہ اکبر کبیرہ. لوگ نے خوشحال ہو گئے نے، لوگ زکاتاں لے کے پھر رہے نے، کوئی زکات لین والا کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. جناب گلی محلیاں دے اندر لوگ اعلان پہ کر دینے کوئی ہے زکوٰۃ لین والا لیکن کوئی زکوٰۃ لین والا کوئی نہیں. کیوں؟ زکوٰۃ دا نظام قائم ہو گیا ہے. اللہ ذوالجلال نے سارے نو خوشحال کر دیتے لیکن ساڈے معاملات بالکل الٹ ہو گئے. غریب غریب تار ہو رہے ہیں اور امیر امیر تار ہو رہے ہیں. اے تسی رمضان تو پہلے دیکھو نا کوئی چیز بازاروں لین گئے، ایک مثال صرف لیمو دی دے دینا 100 روپے کلو لیمو ملتے ہیں. اے رمضان تو 2 دن پہلے تے رمضان آیا بھائی رمضان بھی آئے بیٹھے نے تے رمضان بھی آ گئے ہے. دعا کرو اللہ نے انہاں دی صحت دے اندر اضافہ فرمائے، اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ اکبر کبیرہ. اے بڑے پیارے ساتھی نے، اللہ انہاں دی محبت قبول فرمائے. اللہ اکبر کبیرہ. بہر رمضان آیا، جدو اے رمضان آندا ہے ادو ٹھنڈی ہوا دے جھونکے آندے نے تے جدو اللہ دا مہمان رمضان آندا ہے ادو بھی ٹھنڈی ہوا دے جھونکے آندے نے. لیکن مسلماناں دے ایمان کمزور ہو گئے نے. مسلماناں دے ایمان 400 روپے کلو بھی صحیح طرح لیمو مل ہی نہیں رہا. اے ساڈی حالت. میرا ایک دوست نا وہ گل سنائے کہ میں گیا برطانیہ. جدو برطانیہ گیا تو اوتھے میں ارادہ کیتا ایک لیپ ٹاپ خریدن دا. لیپ ٹاپ خریدن دا ایک دوست نے مشورہ کیتا، کہندا یار تھوڑے دن ٹھہر جا، انہاں دی کرسمس آن والی ہے، عیسائیاں دی کرسمس آئے گی تے ڈسکاؤنٹ تے مل جائے گا، ادھی قیمت تے ملے گا. یعنی انہاں دی عید آئی تے انہوں نے ڈسکاؤنٹ کیتا. یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود. یہ سارے طریقے ساڈے سی، کافراں نے اپنا لے، اسی کافراں دے طریقے اپنا لے.
خالق کائنات نے فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات، اللہ صدقات نو ودانا چاہندا ہے۔ اللہ جناب اے جڑا سود ہے نو ختم کرنا چاہندا ہے نا، اللہ جی سی زکات دیاں گے، صدقات دیاں گے، فائدہ کی ہوئے گا؟ خالق کائنات نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا، سارے لوگ اپنے پسینے دے اندر ڈبکیاں کھا رہے ہوں گے، کوئی گھٹیاں تک اپنے پسینے دے اندر ڈوبے آئے نا، کوئی گوڈیاں تک ڈوبے آئے، کوئی ناو تک ڈوبے آئے نا، کوئی حلق تک ڈوبے آئے، اور کوئی بندہ جناب اپنے پسینے دے اندر ڈبکیاں پہ کھاندا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک قیامت دا دن بڑا سخت ہے، جڑا سورج اج 9 کروڑ میل دی دور ہے، اے سوا نیزے تے آ جائے گا، تے امام کائنات نے فرمایا جڑا صدقہ ہوئے گا اس قیامت والے دن اس بندے دے اتے چھان کر کے آ جائے گا۔ اور ایک اور بخاری دے اندر حدیث موجود ہے، امام کائنات نے فرمایا 7 قسم دے ایسے بندے نے جنہوں نے اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ قیامت بڑی سخت ہونی، قیامت بڑی سخت ہونی۔ تسی اندازہ کرو آج سورج 9 کروڑ میل دور ہے، جوان تو جوان بندہ انہوں باہر کھڑا کر دیو نا تو انہوں کو 1 گھنٹہ کھڑونا ہے تے کھڑا ہو سکتا، دھوپ تے کھڑا نہیں ہو سکتا۔ اے ٹھنڈیاں چھاواں، اے بہاراں اج اللہ نے سانو عطا کیتیاں نے، قیامت والے دن ہونیاں۔ قیامت والے دن چٹیل میدان ہوئے گا، کوئی درخت نہیں ہوئے گا، کوئی چھاؤں نہیں ہوئے گی۔ تے مینوں یاد آئے مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ جتھے سوئے نے کروڑا رحمتہ نازل فرما۔ آندھنے پاندہ نیوارو کوئی اس جند نمانیندہ، لگیے پیاس کٹ ملدان پانیندہ۔ اللہ دے قرآن نے پورا نقشہ کیجئے نا، فرمایا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ جیس اولاد واسے اج محنتاں تے مزدوریاں کردا ہے نا، جیس اولاد واسے حرام تے حلال دا خیال کیتے بغیر مال کمانا ہے نا، اے اولاد قیامت والے دن کم نہیں آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ جس بیوی دے ناز نخرے اٹھانا ہے او جناب قیامت والے دن کم نہیں آئے گی۔ اللہ ذوالجلال نے فرمایا اے سارے ہی منہ پھیر جان گے نا۔ اللہ اکبر کبیرہ۔ باندہ نیوارو کوئی اس جند نمانیندہ، لگیے پیاس کٹ ملدا نہیں پانیندہ۔ حوض ایک نظری آوے، حوض ایک نظری آوے، سونے نبی حقانیندہ، پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی چٹھی آسمانو احمد سرور نو آئی۔ کوئی حوض ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا۔ اللہ اکبر کبیرہ۔ دعا کرو اللہ قیامت والے دن نبی پاک دے ہتھاں دے وچوں حوض کوثر دا پانی عطا فرمائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس سخت دن دے اندر امام کائنات نے فرمایا 7 بندے ایسے ہوں گے جنہاں نو اللہ اپنے عرشاں دا سایہ عطا کرے گا۔ انہاں دے وچوں ایک بندہ ایسا ہوئے گا رجل تصدق بیمینہ، اے او بندہ ہے جڑا سجے ہاتھ دے نال صدقہ کردا ہے نا، فاخفاہا حتیٰ کہ انہوں چھپا لیں گے، حتیٰ لا تعلم شمالہ ما تنفق یمینہ۔ اے جناب کدے کھبے ہاتھ نو پتہ نہیں چلدا سجے ہاتھ نے کی خرچ کیتا ہے۔ امام کائنات نے فرمایا اے چھپا کے صدقہ کردا ہے، اللہ کل قیامت والے دن انہوں اپنے عرشاں دا سایہ عطا کرے گا۔ جدو صحابہ نے یہ آیت سنی نا، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، کہ اللہ دے رستے دے اندر
اپنی سب تو محبوب چیز نو خرچ کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابو طلحہ انصاری کہو رضی اللہ تعالی عنہ برضا آقا دے کول آئے، آقا کہنے لگے، عرض کر دینے آقا اے آیت نازل ہوئی ہے لن تنالوا البر حتى تنفقوا مما، اللہ دے رسول نے فرمایا ہاں نازل ہوئی، فرمایا میرا سب تو محبوب مال میرا باغ ہے جڑا مدینے دے وچ سب تو اعلی ہے، اے میں اللہ دے راستے دے اندر وقف کرنا، اللہ دے راستے دے اندر وقف کرنا۔ آقا نے فرمایا بخی، ایدہ معنی کر دے نا تو دل خوش ہو جائے، بخی، آقا نے فرمایا بخیل، واہ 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 واہ، آقا مسکرائے دنال فرمایا واہ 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 کیا بات ہے، ہادا مال راہن، اے مال بڑا آلہ ہے جڑا اللہ دے رسے دے اندر خرچ کیتا گیا ہے، اے مال بڑا پیارا جڑا اللہ دے راستے دے اندر خرچ کیتا گیا۔ میرے سیاپی میں تیری گل سن لئیے نا، انہیں انج کر اے جڑا مال ہے اے اپنے رشتہ داران دے اندر تقسیم فرما دے۔ کتھے تقسیم کر دے؟ پتہ چلے ہے کہ جدو صدقہ کرنا ہے سارے تو پہلے کنوں ویکھنا ہے؟ بولو بولو کنوں ویکھنا ہے؟ اپنے رشتہ داران دو فائدے ہونگے، ایک اللہ دے راستے دے اندر خرچ کرن دا فائدہ تے دوجا صلہ رحمی دا فائدہ۔ جدوں بھی مال خرچ کرنا ہے سب تو پہلے رشتہ دار، پھر پڑوسی، پھر اگلے معاملے چل دینے۔ دعا کرو اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ ایک اور صحابی آئے، آقا علیہ السلام انہاں دا نام ابو درداء انصاری رضی اللہ تعالیٰ عنہ، آقا دے کول تشریف لے آئے، آقا میرا بھی باغ بڑا خوبصورت ہے، اللہ اکبر، میں اللہ دے رسے دے اندر خرچ کرنا چاہنا۔ اللہ دے رسول بڑے خوش ہوئے، آقا علیہ السلام نے فرمایا اے مال بڑا آلہ جڑا اللہ دے رسے دے اندر خرچ کیتا جاندہ ہے، یہ تو ہی خوش ہو کے واپس چلا گیا۔ انہیں نا اپنا گھر بھی باغ دے وچ بنایا ہوئے، گھر بھی باغ دے وچ بنایا ہے، باغ دے وچ گھر بنایا تے بی بی گھر بیٹھی ہے، اے باغ دے باہر وار کھڑے ہو کے نا اپنی بی بی نو آواز دیندے نے، اپنی بی بی نو آندے نے اللہ والیے میں آج اللہ دے نال سودا کر آیا، اللہ نے وعدہ کیتا ہے کہ جیڑا اس دنیا تے خرچ کرے گا، جو دنیا تے دیوے گا میں ادھر نو ودا چڑھا کے آخرت دے وچ دیواں گا، دنیا دے وچ بھی دیواں۔ میں اللہ دے نال سودا کر لیا ہے تے بی بی بھی اگوں بڑی چنگی سی، بی بی بھی جی اج کل دی بی بی ہوندی نا تو کہندی یہ چنگا سودا کر رہے ہیں، اسی گھروں بیکار ہو جائیے تے تو چنگا سودا کر رہے ہیں۔ وہ لوگوں یاد رکھیا جے، اگر بیبیاں میری بات نو سن رہی نے اس بات نو نوٹ کر کے لے کے جاؤ، اپنی خامن دی عزت بڑھایا کرو، اپنے خامن دی بات نو منیا کرو، اپنے خامن دے آرڈر نو اوبے کریا کرو۔ رب ذوالجلال دی قسم ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، ایک باری پھر کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخری گلاں کر کے بات ختم کر رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑی بی بی اپنے خامن دا کہنا من دیئے نا، 5 وقت دی نماز پڑھ دیئے نا، اللہ دے راستے دے اندر خرچ کر دیئے نا، اپنی عزت دی حفاظت کر دیئے، اے 4 کم کر لیں دیئے، اللہ انہوں سلامتی دے نال جنت دا داخلہ عطا کر دیندہ ہے۔ اے چھوٹا جہا کام ہے، خامد جویں کوے، خامد جویں کوے، بشرطے کہ او دی بات قرآن و حدیث سے خلاف نہ ہوئے، کدی بھی موڑ نہیں۔ امام کائنات نے فرمایا اگر کسی انسان نو سجدہ جائز ہوندہ نا تو میں بیوی نو حکم دیندہ کہ اپنے خامد نو سجدہ کر۔ اتنا مقام ہے خامن دا، عورتاں نو سمجھنا چاہیے اور اپنے خامن دی عزت رکھنی چاہیے۔ جی میں حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ دی بیوی کہنے لگی اللہ والے کیڑا سودا کر کے آیا ہے؟ کہنے لگا میں اللہ دے نال سودا کر کے آیا، اللہ اکبر کبیرہ، اے باغ میں اللہ دے رسے دے اندر دے دیتا ہے، او دے بدلے دے اندر رسول اللہ نے وعدہ کیتا ہے کہ اللہ جنت دے تانوں باغ عطا کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی کہنے لگی اللہ والے جے تو اے سودا کر کے آیا ہے تے سونا سودا کر کے آیا ہے،
اسے واسطے آخری گل کر کے بعد نو ختم کر رہے ہیں، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ صحابہ نے مال بھی عطا کیتے تے جاناں بھی عطا کیتیاں، اللہ نے بڑے رتبے عطا کیتے، انہاں دتیاں نے جاناں نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ او حبشی نو دیکھو، حبشی نو دیکھو ذرا بھی نہیں ڈولیا، او حبشی نو ویکھو، حبشی نو ویکھو، بلال نو نا کوڑیاں تے لٹایا تے حضرت ابو بکر صدیق کوڑوں ننگے نے کہنے لگے ہولی ہولی عہد کہہ لیا کر، آقا نے آکھیا ہے تے جا کہنے لگے آقا نو جا کے واپس کہہ دیو پہلو یہ محبت پانی نہیں سی، جے محبت پا دیتی ہے تو ہن ہولی کیا جاندہ۔ او حبشی نو دیکھو، حبشی نو دیکھو ذرا بھی نہیں ڈولیا، تپ دے کوڑیاں تے ہولی نے جے بولیا، تپ دے کوڑیاں تے ہولی نے جے بولیا، تپ دے کوڑیاں تے ہولی نے جے بولیا۔ مال جان نالے گھر بار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ دعا کرو رب ذوالجلال جو کچھ سنیا سنا ہے وہ تے عمل دی توفیق عطا فرمائے، جب تک زندہ رکھے اسلام دے تے قائم اور دائم رکھے، جدو موت آئے اسلام دے تے موت آئے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔